شاہ بعد اچھا پڑھا لو شاہ ہوں جناب دے سامنے بحر المصائب بابا سید امتیاز حسین شاہ پہاڑ پور اور انہاں تو بعد جناب محمد حسین جعفری صاحب اور اس تو بعد جناب ذاکر علی رضا گھلو صاحب اور اس تو بعد جناب بابا سید عمران حیدر شاہ بخاری آف بہاولپور اور اینڈ جناب ذاکر زائد عباس جویہ تابوت مولا علی برآمد کراسن تمام مومنین تابوت برآمد کر کے ویسن اور ماتم داری ہو سی اور شہری دا بھی انتظام ہے شہری کر کے ویسن ہون جناب دے سامنے بابا سید امتیاز حسین شاہ آف پہاڑ پور مواد بلند تر سلامات نعرہ تکبیر نعرہ رسالت کل امام نعرہ حیدری بابا جی کی صحت و سلامتی کے لیے بواز بلند تر سلامات اللہم صلی علی محمد بارہویں اقادی سلامتی واسطے بواز بلند صلوات مومنین دی آبادی واسطے بواز بلند صلوات صلوات دا پڑھنا بہت بڑی عبادت ہے عبادت سمجھ کے آل محمد طاہر ذات تے بواز بلند صلوات میری عبادت و عادت دے خلاف ہے میں کسی واجب الاحترام کو پریشان کرا ہر کسی دی اپنی اپنی عبادت میں اپنی عبادت شروع کر دیتی ہے اور تھوڑی اپنی مرضی جس انداز دی عبادت کرو جیڑی عبادت میں کر رہی ہاں یہ عبادت سنت ہے کیونکہ میری عقیدت دے نال آل محمد دا ذکر قرآن تو کم نہیں قرآن دا پڑھنا سنت ہے اور سننا واجب ہے قرآن دا پڑھنا سنت ہے پڑھنا سنت ہے اور سننا واجب ہے انہاں لجپالا مالکان دا ذکر سن کے عبادت عظیم عبادت کرو ہم آل محمد کی ولا رکھتے ہیں ہم آل محمد کی ولا رکھتے ہیں پروانہ جنت با خدا رکھتے ہیں ہم آل محمد کی ولا رکھتے ہیں پروانہ جنت با خدا رکھتے ہیں ایک جگہ خالی پہ تھوڑا سا اگا گا ونجو ہاں مہربانی بزرگو اتھی سامنے آونجو بسم اللہ ہم آل محمد سے ولا رکھتے ہیں پروانہ جنت با خدا رکھتے ہیں ہر شر سے بچاتی ہے مجھے نعت علی موسیٰ کی طرح ہم بھی آسا رکھتے ہیں نعرہ حیدری ہم آل محمد سے ولا رکھتے ہیں پروانہ جنت با خدا رکھتے ہیں ہر شر سے بچاتی ہے مجھے نعت علی موسیٰ کی طرح ہم بھی آسا رکھتے ہیں صاف آئینہ دل ہو تو شفا ملتی ہے زہر بن جاتی ہے ورنہ جو دوا ملتی ہے جاگنے پر بھی منافق کو سزا ملتی ہے ارے نیک دل سو بھی رہا ہو تو رضا ملتی ہے جاگنے پر بھی منافق کو سزا ملتی ہے ارے نیک دل سو بھی رہا ہو تو رضا ملتی ہے میرے مالک میرے بادشاہ دی پاک ذات تے بواز بلند صلوات اعوذ باللہ من الشیطان الرجیم بسم اللہ الرحمن الرحیم الحمد للہ رب العالمین والعاقبۃ للمتقین
والجنة للموحدين. سونے دی ذات صلوات. والصلاة والسلام على رسوله الكريم الذي كلا في شانه وما أرسلنا إلا رحمة للعالمين. صلوات. والصلاة والسلام على وصيه ووزيره وابن عمه وورث علمه علم الأولين أمير المؤمنين أمير ذات الصلوات. ہوندے ملنگاں دے سردار نرالے ملنگاں دے سردار نرالے ہوندے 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 ملنگاں دے سردار نرالے. میں انتظار نہیں کر رہی. ہوندے ملنگاں دے ملنگاں دے سردار نرالے ہوندے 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 ملنگاں دے سردار نرالے سردار رندے حبدہ رندے غم خان نرالے ہوندے نے. علی دا ملنگے چوکے بغداد اچ کھڑائے اپنے وارث شہنشاہ نبیوں دے مشکل کشا اسد اللہ جد اللہ عین اللہ وجہ اللہ علی بادشاہ دے نام دی تلاوت کر رہی ہے. ایڈا سیانہ عابد ہے بہت سیانہ عابد ہے. ایک دفعہ علی دا نام چاہندہ ہے دل تے تسلی ہو ویندی ہے اس کی ہن میں ختم قرآن دا کر گئی ہے. آرام دے نال علی بادشاہ دے نام دی طیب و طاہر نام دی اسم آدم دی تلاوت کھڑا کریں دے. سپاہی قریبا کرے کیا دے علی دا ملنگ میں تک پریشان نہیں کرنا چاہتا نہ آپ پریشان ہونا. اگر تیری شکایت حاکم وقت کو ون کے دینا میں بھی پریشان ہو سا او تے کو پریشان کرے سی. منت لاحق بے دنال کمپرومائز کر گھندے ہیں تو میری من میں تیری مننا. علی دا ملنگ دیکھ کے فرمین دے سپاہی تو اپنی ڈیوٹی ادا کر میں اپنی ڈیوٹی ادا کر رہی ہوں. تو اپنا کم کر میں اپنا کم کر رہی ہوں. سپاہی دے کیا دے میری ڈیوٹی میری تنخواہ دا مقصد ایتا کھڑن دا مقصد بھی ایو ہے جڑا علی علی کرے ہوں دی اطلاع دے ماں. علی دا ملنگ دیکھ کے فرمین دے میں تک منت نہیں کردہ جس بادشاہ دے نام دی میں تلاوت کر رہی ہوں اندھے تو تن من دھن جان قربان کرن کو تیار ہیں. تو گھبرا نہیں میرے ہوتے احسان نہ کر
سپاہی دے کیا دے علی دا ملنگ حکمران دی صرف مخالفت علی دے بادشاہ دے نام تھے ایڈا ساترہ ہکو امام جد نام علی یا ان علاوہ کہیں بے داوی نوکر ہیں علی دا ملنگ دے کیا دے میرے 12 امام ہیں میرے 14 معصوم ہیں 12 امام علی کلوم ہادی تک ہیں سارے دے سارے محمد ہیں سارے دے سارے علی ہیں سارے دے سارے محمد سارے دے سارے علی دے کیا دے تیرا ہی مقصد حل ہو گیا میرا ہی مقصد حل ہو گیا میں ایک سوال کرنا جیڑی کیفیت جیڑی امید این بادشاہ دے نام تے ورد کرن دے نال تے کو حاصل ہوندی جڑا کم تیرا پورا ہوندے مقصد پورا ہوندے ایڈا سا اے کم اے یارہاں بھی کر سکدن یا اللہ علی کر سکدا ہے علی دا ملنگ دیکھے فرمینن تک اڑا صاحبے بھی ہم اے سارے دے سارے محمدن سارے دے سارے علیین جڑے دروازے تے لگے ونجو محسوس نہ تھی سی علی دے دروازے تے گیاں یا حسن دے دروازے تے گیاں خیرات فرق کوئی نہیں علم و حلم فرق کوئی نہیں سخاوت فرق کوئی نہیں شکل و صورت فرق کوئی نہیں پہلا 12ویں دا لباس پاوے 12واں پہلے دا پاوے 12واں دوجھے دا پاوے پہلا 5ویں دا پاوے نہ لباس گھٹ ود تھیندا ہے نہ فرمان گھٹ ود ہوندا ہے سخاوت برابر مہربانی برابر مشکل کشائی برابر میرے بزرگاؤں سپیڑے کیا گئے تائیں جو ہے کہ 11 دے 11 سخیین 12واں بھی سخیے بات منت لا انہا 11واں کہیں سردار دے نام دا ورد بھی کر تے مہربانی کر کے اگر اے ایمیں سخیین جیویں علی سخیے تا انہا 11واں دی تعارف کرا علی دا ملنگ علی کھڑا کریں دائے باوضو کعبے دو منہ کر کے اپنے 11-12 سردارن دی تعریف کرنے ہون دے ہن ملنگا دے سردار نرالے ہون دے ہن ملنگا دے سردار نرالے ہون دے ہن ملنگا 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 سردار نرالے سردار رالے ہو بدا رالے غم خواہ نرالے ہون دینے بسم اللہ اللہ محمد تو رسول آباد ہوئن ادرات دے ٹائم مسافر سید ہوتے کرم نوازی کر رہے ہو میرے بزرگاں میں دعا کر رہی ہوں اللہ باہمیں جتا محبان علیہ محمد وسدن آباد و شاد ہوئن مومنان دے دھیان دے پردے بلند ہوئن مومنان دے بچان دی عمر دراز ہوئے بچڑیاں دے خوشیاں نصیب ہوئن والدائن نسایا اولادات قائم و دائم ہوئے اللہ باہمیں مومنان دے بچان دیاں جتیاں میلیاں بھی نہ ہوئن میں ذاکر رہی میں دعا گاہاں سرکار حسن مجتبہ نے وجہ تخلیق کائنات محمد سرکار دو عالم دی قدم بوسی کر کے ہاتھ بان کر کی تنانا جان عام لوگاں دی بھی سواریاں ہیں عام لوگاں دیاں بھی سواریاں ہیں اساں جواناں نے جنت دے سردار ہیں سارا نانا محمد ہے سارا بابا علی ہے ساری ماں طاہرہ ہے سارا بابا کہنا دے تمام ولیاں دا سردار ہے سارا نانا سرکار دو عالم کہنا دے تمام نبیاں دا سردار ہے ساری ماں طیبہ طاہرہ کہنا دے تمام بطولان دی سردار ہے سیدت نساء العالمین ساری طاہرہ امائیں اسا جواناں نے جنت دے سردار ہیں نانا جان مہربانی کر کے سوال دا جواب دو ساری سواری کیوں نہیں سرکار دو عالم نے دعا پتران دا منہ چومی آئے دیکھے فرمیندنے میرے سونے بچڑے وہ لوگ بھی آمین انہاں دیاں سواریاں بھی آمین تسا آپ بھی خاص ہو تواری سواری بھی خاص بسم اللہ بسم اللہ بسم اللہ بسم اللہ بسم اللہ بسم اللہ وہ لوگ بھی آمین وہ لوگ بھی آمین انہاں دیاں سواریاں بھی آمین تسا آپ بھی خاص تسا آپ بھی خاص تسا آپ بھی آلہ توری سواری بھی آلہ سرکار حسن مجتبار کرنا نہ جان منت لاؤ مہربانی فرماؤ اگر ساری سواری تجویز کیتی ہے کہنا ہوتے کریم خالق نے سا کچھ سواری عطا کیتی ہے مہربانی کرو سا کچھ سواری دکھاؤ اسم اس سوار ہونا چاہنے ہیں کہنا ہوتے نبی اندر سلطان الانبیاء
जनाब रिसालत मुआद कदहीं न ज़बान बोलन वाला कदहीं न चलन वाला उनके अमर दे बगैर ओ करीम लजपाल दो जानू जमीन ते बैठा है देख के फरमांदे ने मेरा अमीर बचड़ा तू मेरे सजे मुंड ते सवार हो वन मेरा हुसैन लजपाल मेरा नाज़नीन बचड़ा तू मेरे खबे मुंड ते सवार हो वन सरकार दो आलम दुआ सरदार पुत्रा को मुहर ते सवार करके तैयबा तहरा दे दरवाजे तो लेके मस्जिद दे दरवाजे तक आंदे भी हैं ते वहदे भी हैं मेरे बुजुर्गों एक बुजुर्ग साहब निगाह पई है मुंह आसमान दो कर क्या दे मैंने अल्लाह कितना वक्त बुलंद दे बतूल दे बचने दा केड़ी सोहनी सवारी अता कीती है अल्लाह हुसैन ते हसन को केड़ी सोहनी सवारी अता कीती केड़ी सोहनी सवारी है केड़ी सोहनी सवारी है कितना बतूल दे बचना दा वक्त बुलंद दे सरकार दो आलम देख के फरमांदे मेरे करीब आ सहाबी करीब आया सुल्तानुल अंबिया इस सहाबी दे मुखातिब होकर के क्या फरमांदे हां भाई दीन पला मारे नबूवत दे उते बह गए दीन पला मारे नबूवत दे ते बह गए यार नबी पाक दे खुश हो के इयो कह गए यार नबी पाक दे खुश हो के इयो कह गए शबीर ते शबर दे राहवार निराले शबीर ते शबर दे राहवार निराले राहवार अखे सुन लो ने हसवा निराले होंदे ने अली की बादशाही है अली की बादशाही है अली इसमें इलाही है जुबान के साथ दिल बोला अली मौला अली मौला अली सामने आते ना तो पहले आखिर शाह वही आने बस अच्छा अच्छा ठीक है सभी बोली फलक बोला अली मौला अली मौला सभी बोली फलक बोला अली मौला अली मौला बिस्मिल्लाह मुहिबान आले मोहम्मद के खिलाफ दुश्मनान आले मोहम्मद इतराज करें मुहिबान आले मोहम्मद वाइनो उलमाओ खतीब हजरात अली बादशाह दी तारीफ अता करदा तौहीद तू तजावज करके अली बादशाह दी शान वधा के बयान कर दिन सुल्तान अंबिया फरमाने मैं को करीम खालिक ने फरमाया मेरा महबूब कायनात दे अंदर मुहिब ते महबूब असदू हैं जेड़े अली को जानते हैं अली को मैं इतनी शान अता कीती है इतनी बुलंद शान अता कीती है जिंदे बाद बुलंदी दी हद भी मुक वेंदी है बतूल दा बाबा फरमानन कायनात दा मालिक फरमानन अली को असदू जानते हैं कायनात कोई नबी वली नहीं जानदा जिमें अली दी शान में बुलंद बनाई है मेरे बुजुर्गा इरशाद अब्बासी ने कलम उठाइए अली को समझाओ ताकि मैं समझा न मैं मोहम्मद न मैं खुदा अली को समझाओ ताकि मैं समझाओ न मैं मोहम्मद न मैं खुदा इतराज करन अली बादशाह दी शान ज्यादा बयान कर देन मेरे बुजुर्गाओ अल्लाह ने अली को इतनी शान अता की थी है असा अली दी शान बयान था अली दी शान को समझ भी नहीं सकते अली दे नौकरन दी शान को नहीं समझ सकते अली दे नौकरन दे अख्तियार को नहीं समझ सकते बल्कि अल्लाह ने अली को आज तो जड़ी तलवार भेजी है उन तलवार दी इज्जत तो शरफ उनकी वफादारी का मुकम्मल तारुफ भी नहीं से करा सकते समझ भी नहीं से सकते अपने वारिस अपने मालिक अली बादशाह दा जितनी फरमा मरदारी और तहफ़्फ़ुज़ कीता है इस तलवार ने उन तलवार तो सदके उन तलवार का तारुफ करना चाहना हाँ भाई सातारी गदा ते पीछे दुश्मन दे जावे सातारी गदा ते पीछे दुश्मन दे जावे ताकि मेरे पीर नू तकलीफ न कुछ आवे बिस्मिल्लाह अली दी तलवार ने अपने मालिक अपने वारिस दी वफादारी फरमा बरदारी किवें कीती हमाए सातारी दुश्मन दे जावे सातारी दुश्मन दे जावे ताकि मेरे पीर
تکلیف نہ کچھ آوے تاکہ میرے پیر نو تکلیف نہ کچھ آوے نبیاں مددگار دے ہتھیار نرالے نبیاں دے مددگار دے ہتھیار نرالے ہتھیار دین دا کہ تیرے وار نرالے ہوندے نے علی حق علی الولی اللہ نعرہ حیدری اچھا میں ہونا عزیز محترم دے حکم دی تعمیل بسم اللہ بسم اللہ عمر گزری ہے اس دشت کی سیاہی میں عمر گزری ہے اس دشت کی سیاہی میں پانچویں پشتہ ہے شبیر کی مداحی میں تا تواری لجپال آقا دے ذاکرین دے نوکران دا بھی جوڑے بردار اگر میرا نام درج ہو ونجے میرے کتے میراج ہے جنہیں اتنی عقیدت دی ذاکری کیتی ہے مداحی کیتی ہے جنہیں کو آل محمد سید الشہداء مظلوم کربلا کو داد دیونی پہ گئی ہے فرماونا پہ گئے اے ذاکر میرے بابے دا منظور نظر ذاکر ہے خدا غریق رحمت فرماوے اللہ مقام و غلام علی لنگا فوق مرحوم کمتر مرحوم ایسے لوگ جنہوں دے چہرے دیکھن دے نال تصدیق تھی دی ہے اے تا علی دے در دا نوکر ہے اللہ جانے دا سردار کے جہاں سونا ہے معصوم فرمیندن کسی انسان کو لو پوچھن دی نہیں ضرورت کہ تو کتنا زہد و تقوی رکھدا ہے عابد و زاہد کتنا نیک انسان ہے معصوم فرمیندن میرے چوتھا لال ولایت دا شہنشاہ فرمیندن انسان دے چہرے تے ایک مہر لگی ہوندی ہے اس مہر تو پتہ لگدا ہے معصوم فرمیندن ہر انسان کو جی میں طالب علم کو اپنے پاس و فیل دا پتہ ہوندہ ہے معصوم فرمیندن ہر انسان کو اے بھی پتہ ہوندہ ہے کہ میں جنتی ہاں یا جہنمی ہاں انسان دا عقل و شعور و دل ترازو ہے وہ کو پتہ ہوندہ ہے میں اپنے مالکان دی فرمان دی فرمانبرداری کتنا کیتی ہے اور مخالفت کتنا کیتی ہے ہر انسان کو روز معاشر دے انتظار کرن دی نہیں ضرورت دیکھے کہ میں اپنے مالکان دی فرمان برداری کتنے حد تک کیتی ہے ترازو دے جیڑا حکم یا مخالفت دا وزن زیادہ ہو سی اگر مخالفت دا وزن زیادہ ہو سی وقت جنت دے نیڑے نہیں بن سکتا یہ تا مولا حکم دے من ٹور پو اتا ٹور پو یہ تا مولا حکم دے من رک ون اتا رک ون ساری زندگی حسین دے بابے دے حکم دی تعمیل دا نام ہے اسم مقید ہیں علی دی نالین دے علی دی نالین چمن سارے واسطے میراج ہے انہاں عزیز ملک قدر واحدین و روزہ خان جنہوں نے متعلق میرے سرکار سید الشہداء نے متعدد بار فرمائے غلام علی لنگا اور فوق میرے باب علی دا منظور نظر مدہ ہے دو رکعت نماز استغاثہ ادا کرنا میرا مولا میں کون ہاں میں تو شان لکھاں تیری شان کو انبیاء سمجھ نہیں سکتے تقابل کیا تیری شان کو انبیاء سمجھ نہیں سکتے آج میں قبلہ فرمان علی صاحب دی تفسیر پڑھیے اندھے مولا سرکار صلاۃ مآب نے فرمائے مولا نے فرمایا یا علی تیری عزت و عظمت دمائے محمد مکمل تعارف کرا دے ماں بطول دے بابے نے فرمایا یا علی والعادت زبا والموریت قدا والمغرت صبح اس سورہ دی تفسیر کی تھی علامہ فرمان علی قبلہ نے تو ان اینڈ تو سرکار دو عالم نے فرمایا ہے یا علی اگر میں تیرا مکمل تعارف ہو تیری بلندی اللہ نے تیرا تک شان عطا کیتا ہے اگر میں ان لوگوں کو ڈساری تھا یہ لوگ عبادت کرنا چھوڑ دے سن تائیں علی دے گھوڑے دے سنبھا دی مٹی کو خاک شفا سمجھ سن اتنی عظمت و بلندی دا مالک یا علی تو ہیں میں کیا تعریف کس زبان دے نال
اس علی شہنشاہ دے شان و شوکت و بلندی بیان کراں جن دی شان و شوکت بیان کرن واسطے انبیاء مشتاق ہوئن. سرکار دو عالم نے مسجد نبوی ممبر ترانہ کا فروز کے بار بار فرمایا یا علی تیرے کیڑے صفات بیان کراں. صحابہ نے سوال کیتا مولا او کیڑے صفات ہیں جنہ صفاتاں کو بار بار دہرائیں دے وے تے فرمائیں وے یا علی تیرے کیڑے کیڑے صفات. سرکار دیکھ کے فرماندے مختصر صفات میں بیان کرداں. اللہ نے علی کو کائنات چو او سردار عطا کیتے کائنات جہاں سردار دنیا تے اللہ پیدا بھی نہیں کیتا. پہلا بخت علی دا جو علی دا سردار محمد ہے. دوجا بخت علی دا اللہ نے ایسی علی کو شریک حیات عطا کی دی. کائنات کہیں نبی کو میں محمد سمیت کائنات کہیں نبی کو ایسی معظمہ شریک حیات عطا نہیں ہوئی جیڑی تمام بطولوں دی سردار بطول ایسی معظمہ ہو اعلیٰ عالمہ زکیہ مرضیہ مفسرہ طاہرہ مطہرہ بنت رسول اللہ جس بی بی دے درس دا نام حسین ہوئے. ایسی بی بی سرکار فرمائن علی کو اللہ نے عطا کی تھی. علی کو اللہ نے ایسے سونے بچڑے عطا کی تن جڑے جوانہ نے جنت دے سردار ہیں. اللہ نے علی کو او شان و شوکت و عزت و شرف و بلندی عطا کی تھی جو علی دا چہرہ تکڑ بھی عبادت, علی دی شان بیان کرن بھی عبادت, علی دی شان سنن بھی عبادت. سرکار فرمائن پر آشوب دور ہوئے اگر کوئی چاہے حالات دیچ نہ میں علی دی شان بیان کر سکدا نہ سن سکدا. سرکار فرماندن مایوس نہ ہوئن اے بے کنار سمندر ہے علی دی محبت میں محمد وعدہ کرے نہ صرف دل دیچ میرے بھیرا علی دی محبت رکھ کے جڑا ساگ ہنسی میں محمد وعدہ کرے نہ ہک ہک سا دے نال ختم قرآن دا ثواب حاصل کرے. دنیا دے ہر مفسر نے قرآن دی تفسیر کی دی ہے. محسرین دے اتفاق ہے. میں رات دا ٹائم میں زیادہ تجاوز نہ کرا, میں اس تو بعد دوسرا قصیدہ نہیں پڑھنا. اے عزیز محترم دے حکم دی تعمیل. ہر مفسر نے قرآن دی تفسیر کی ہے, توجیہ فرمائی ہے, وضاحت کی ہے. اتفاق متعدد علماء و مفسرین دا کہ قرآن دا روح ہے سورہ یاسین. سورہ یاسین دا سورہ توحید, سورہ توحید دا روح ہے سورہ اخلاص, سورہ اخلاص دا روح ہے بسم اللہ الرحمن الرحیم, بسم اللہ الرحمن الرحیم دا روح ہے با, اور با دا روح ہے با والا نقطہ. با تک سارے مفسرین ہیں انہوں نے آکے دسایا ہے کہ بسم اللہ دا روح ہے با, لیکن بات آ کے رک گئن. پنجواں شہنشاہ ولایت سورہ ابراہیم دے فرمائن با دی تفسیر او کر سکتا ہے, با دی تفسیر و توجیہ او کر سکتے جن دے دل دے با والا نقطہ وسدا ہے. با دی تفسیر او کر سکتا ہے جن دے دل وچ با والا نقطہ وسدا ہے. میں بغلا تمہید جناب دے سامنے علی شہنشاہ دی شان, علی شہنشاہ دے شان دے قرآن دی آیت دی ایک سطر پیش کرتا. میرے بادشاہ دی ذات صلوات پڑھو بآواز بلند. او دل قرآن دا آؤ بسم اللہ شان اولاد حد موک گئے. میری ابتداوی تھیں گزری ہے, جوانی و پیری اتھیں پہ گزر دیے. میں دعا گو ہاں اس مٹی دا اے میرے محسن لوگن, اللہ ہمیں تواڈے بچے کسی دے محتاج نہ ہوئیں. میرے اپنے علاقے میرے نام دا کسی نے پتہ نہیں. میں مذکور ہاں اس مٹی دا, اس مٹی تو میرے بچے دی روزی ویندی ہے. سادانیاں دعا کر دیاں اور میں سلام کردہ اس قوم کو
جڑے میں حقیر سید دی بھی عزت کردن اللہ بھویں انہاں دی عزت وچ کمی نہ آوے دل قرآن دا آؤ بسم اللہ شان اولاد حد موک گئے دل قرآن دا بسم اللہ شان اولاد حد موک گئے دل قرآن دا بسم اللہ شان اولاد حد موک گئے یا علی او جوڑی جیویں تیرے سونے مومن تیرے نام دا سونا نارا نہیں پہ سڑ ویندے بسم اللہ بسم اللہ بسم اللہ بسم اللہ درجات بلند ہومن قرآن رحمت نازل ہومن انہوں دی قبرات ہاں بائے دل قرآن دا بسم اللہ شان اولادی حد موک گئی دل قرآن دا بسم اللہ شان اولادی حد موک گئی پوچھے علماء تو پڑھ تفسیرہ نکتہ پادے حد موک گئے علی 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 بسم اللہ بسم اللہ پوری کائنات دا مرکز کعبہ پوری کائنات دا مرکز کعبہ کعبے دا مرکز جوف کعبہ پوری کائنات دا مرکز کعبہ کعبے دا مرکز جوف کعبہ دے ہوتے تات سراتوں عرش اولا تک ہکو میزانے زمین دو تے کعبہ کعبے دا مرکز جوف کعبہ عرش مولا اندے سدھا جوف کعبہ دو تے عرش مولا تلے جوف کعبہ اوتے عرش مولا کائنات دے کریم خالق نے سارا کتنی بلند بخت بنائے ساکو کائنات چون کے او امام عطا کیتا ہے جنہ رسول عام مقام نہیں بلکہ جوف کعبہ ہے جس امام دا نزول عام مقام نہیں بلکہ جوف کعبہ کعبے دی دیوار گوائیں بسم اللہ بسم اللہ بسم اللہ بسم اللہ کعبے دی دیوار اور گوائیں بی بیاں نے جملے فرمائے آسیہ مریم ہوا آیا آسیہ مریم ہوا آیا تیرے مادیہ بڑھ کے دایا کعبے دی کعبے دی دیوار گوائیں او بی بیاں نے
جملے ہیں فرمائے آسے مریم ہوا آیا آسیہ مریم ہوا آیا تیرے مادیا بن کے دایا تیرے مادیا بن کے دایا کر کے زیارت باقی علی دی کر کے زیارت باقی علی دے مریم آ کے جھولی پا کے مریم میں آ کے جھولی پا کے ہاتھ ودا کے چنگیا چنگیا ماما حسنو تیرے مادے ہڈ موک گئے اے مولا دیاں ڈیوٹیاں باتاں کر کر کے میرے سوچ میرا ساتھ نہیں دے رہے لیکن میں ٹھیک ہوں توڑی دعا ہمن کہنا آدم علیک فرمین اللہ اکرا فی الدین سٹیتے ہمارا علیکم کم سے کم تعارف ہوئے قرآن دا بھی توحید دا بھی نبوت و رسالت و ولایت دا کیونکہ یہ ذکر عام ذکر نہیں ایک کائنات دے لجپال سرداران دا خدا دے بعد کائنات دو تے اگر حکومت کرنے والی ہستی تے 14 ہیں تے 14 جیندہ کلام سنن والے سنن واسطے آمن وہ کون ہیں روضہ خان ہیں روضہ خان دا تلفظ علمی وسعت و احاطہ اتنی ہونا چاہیے کم سے کم سنن والے محظوظ ہوئن کہنا دا مالک فرمین اللہ اکرا فی الدین میرا وہ دین ہے جڑ دین دے جبر کوئی نہیں اختلاف کوئی نہیں ظلم و ستم کوئی نہیں محبت و پیار و اخوت و مہربانی دا نام دین ہے جڑا میں اللہ دا پسندیدہ دین دین اسلام جڑا میں اللہ دی تائید کرے میرے پسندیدہ دین کو قبول کرے پسند کرے کہنا دا مالک فرمائندن وال میرا اندو تے ایک خصوصی آڈر ہے اونا کوئی امام ہوئے کیونکہ یوم ندعو کل اناس بامامہم کیونکہ وہ روز معاشر اٹھے سا کلیانہ اٹھے سا اپنے امام دے نال اٹھے سا سوچ کے امام بڑھاوے میں ان دی سہولت واسطے بہترین رہبری کیتی ہے 12 امام نازل کیتن 12 دے 12 لجپال 12 دے 12 سید 12 دے 12 سخی 12 دے 12 عالم 12 دے 12 مہربان کہنا دا مالک فرمینن جڑا انہاں 12 دے چو انہاں 12 کو اپنا امام بنے سی میں اللہ وعدہ کرے نا پریشان نہ ہو سی فلاح پیسی اگر میرے بنائے ہوئے امام کو اپنا امام و رہبر نہیں بنا سکتا بل میں اللہ دا حکم کم سے کم اپنے ہوتے ہیں اتنا احسان کرے سی بناون والے تو بنن والا بہتر ہوئے امام کو بناوے جڑا کم سے کم اون کو بہتر ہوئے ایو جے امام نہ بناوے جڑا روز معاشر آکے میں تک ہوا کیا تو میں کو امام بڑھا میں آپ مجبور ہاں میں آپ پریشان ہاں میرے بزرگاؤ ایسا امام نہ بناو جڑا امام خود مجبور ہوئے کائنات دے کریم خالق نے کروڑا حمدنو کریم نے جس کریم نے سارے ہوتے اتنی کرم کیتا ہے کائنات جو چن چن کے جس کریم نے علی جیسا رہبر عطا کیتا ہے علی جیسا رہبر عطا کیتا ہے اون کریم نے کس انداز دنال ادب و حیا دنال شکر ادا کروں نالی علی دے ریسا کرنی ہو جاگ وچ کوئی دوجا حیدر نہیں پینگے وچ ساپ چیر ویکھایا پینگے وچ ساپ چیر ویکھایا مرحب انت مارے مکایا مرحب انت مارے مکایا کوٹ خیبر وچ جاہت پایا کوٹ خیبر وچ جاہت پایا در کو ہلایا پٹ کے بھکایا در کو ہلایا پٹ کے بھکایا ولنا آیا چنگے چنگے جنگ جو حسین و نجف دے شاہ دے حد موک گئے بسم اللہ شاعر قصیدہ لکھے جا مولود لکھ دیئے
وہ چمن بطول تے دید ون پوندی ہے چٹی ڈاڑی والا منظور نظر محمد و آل محمد جس مولا دے مدحہ کو سینی دعا بیٹھا کرن روندہ بیٹھا ہے لکھدہ علی دی شان بیٹھے نگاہ ون پئیے سین دی غربت پہلے نجف دو منہ کی دی بیٹھا ہے ولیان دے سلطان دی شان رقم بیٹھا کریں دے لکھ دے خیال تبدیل ہو گئے علی دیاں دے غربت نگاہ پئیے رخ پھر گئے شام دے پاس دیکھے دے علی دی عالمہ بچڑی علی دی تہرہ مفسرہ بچڑی تیرا کوئی ایک ڈک ہوئے تا میں لکھا تیرا کوئی ایک ڈک ہوئے تا میں لکھا روندہ بیٹھا ہے چٹی ڈاڑی اللہ بزرگ علی دی دھی کو پرچاونی بیٹھا دینے دیکھے یا دفاع ہو کجاں وچے بالا اور دیاں ہوتی کہ دکھیا ہو جایا پھر کو ہاکے کڑیا پاکے پھر ہاکے کڑیا پاکے چپ کر گئی بازار چیا کے چپ کر گئی بازار چیا کے رلے صاحبان جایا ہاتے اور رلے صاحبان جایا ہاتھے سوڑیاں گلیاں بتیاں بلیاں سوڑیاں گلیاں بتیاں بلیاں رہ گئیاں کلیاں اوکھے پند باؤ حسن و شام دے راہ دے حد موک میں تابدار ہو کے جاؤں مچے دربار دے آیا استاد العلماء قبلہ جڑا سے فرمیندے ہونیان پوری کنات شریفان دیاں دھیاں رول کے مروج دیلا علی دی دھی دی جتی دربار تے بازار نہ آویا لیکن کیا دفاع اوک جاں ویچ دربار آر دیاں او قیدی تھی کہ دکھیا ہو جائیاں ویر کو ہاکے کڑیاں پاکے ویر کو ہاکے پاکے چپ کر گئی بازار چیا کے چپ کر گئی بازار چیا کے رلے صاحبان جایا ہاتے اور رلے صاحبان جایا ہاسے سوڑیاں گلیاں بتیاں بلیاں سوڑیاں گلیاں بتیاں بلیاں رہ گئیاں کلیاں اوکھے انباؤ حسن و شام دے راہ دے حد موک گئے بی بی آدھی آنکھ بدلا کر او قرآن سنا او کلام بازار عبور میں تابدار علی دی دھی شام تو 9 میل دور آ کے لتھی کھڑی ہے سین ڈٹھائے پردے بڑھاؤن والا ویر نظر نہیں آیا میری سین سجے ڈٹھائے کھبے ڈٹھائے بھیرا حسین دی سانگ نظر آئیے بھیرا دی سانگ دو ڈٹھائے اکبر دے پاک بابی دی کیفیت کیا ہے میرے امام دی اکھیں بلند بھیرا دی سانگ لاؤ کے علی دی دھی نے رو کے دیکھ کے فرمائے بی بی یادی آنکھ بدلا کر او قرآن سنا او کرام بازار عبورے تو جان دہیں یہ نصار ننگے میری ہر طاہر ہاں مستو میں تابدار بی بی یادی آنکھ بدل کر او قرآن سنا کرام بازار عبورے تو جان دائیں ہن سار ننگے میرے ہر طاہر ہاں مستور ہاں
زیادہ بیمار ملا او وڈی رات رولا او میرے نال یتیمی پونے 5 لاکھ بدما آشدہ مجمع ہے تیری بھیڑ بہو مجبور میرے بزرگاؤ علی دی نے کدھائی نہ بولن والی جن دی آواز سنن کی تے بابا سکدا ٹر گیا شام دے سنٹر بازار دے بھرا دی سانگ لاؤ کے اپنی پریشانی بیان کھڑی کریں دیئے سوال کریں نا علی دی تھی سوال کرے جواب اکبر دا بابا نہ دے وے اے نہیں ہو سکتا میرے بزرگاؤ اکبر دے پاک بابا نے سانگ تے کروٹ بدلیے مسافرہ زکیہ مرضیہ بھین نے مخاطب ہو کے میرے امام نے رو کے دیکھ کے فرمائے سیدہ دائے تیرے آنکھیں دیں او قرآن سنے دا بازار دی بھیڑ بچالے آنکھ نہیں کھل دی میں کو ڈس دے ہیں تیرے سار دے کھلے ہوئے وا